حسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة ساعة الليل والنهار بليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا یا رب محمد آل محمد صلی علی محمد آل محمد مولا صاحب زمان ادرکنی فی سبیل اللہ اقضی حاجتی یا سیدہ بنت محمد سلام اللہ علیہا ادرکنی ولا تہلکنی فی سبیل اللہ اقضی حاجتی اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج قائم آل محمد معطر کرو زبانوں کو نال صلوات امام زمانہ علیہ الصلات والسلام دی آمد اور سلامتی واسطے بلند صلوات اپنے اپنے ٹرائی دی قبولیت واسطے بلند صلوات دعا فرمائیں سو بابا حاضرین مجلس اور بانیان مجلس دے رزق دی وسعت واسطے بلند صلوات علی محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری مشکل کشا علی حسینیت زندہ باد یزیدیت مردہ باد اہل بیت علیہ الصلات والسلام دے دشمنہ تے لعنت بے شمار لعنت مالک تو کو آباد اور شاد رکھے میں دعا تہاڈے واسطے منگیے آمین چند بندہ آکھیے میرا کریم اللہ پہ فرمیندن تو کہیں واسطے منگ اکو ڈیون تو پہلے میں تے کو عطا کرے سا مالک تو کو آباد اور شاد رکھے سب تو پہلی دعا ہے کہ مالک کی کائنات تو اڑا اس پاک مقدس مقام تے ٹریا میرے باب دبر خلوص احتمام صفے عزا وچھایا نقیب ممبر دی ڈپٹی زاکری نے عزام دپڑا میں حقیر دی نوکری مسافر شام سین اپنی دربار وچ منظور تے مقبول فرمائے او ویڑے او گھر او لوگ او جہیں صدا آباد و شاد ہوئیں جتاں حسین بادشاہ دے اجڑے او ویڑے دا ذکر ہوندے پاک اللہ ای عظیم ذکر دا واسطے حاضرین مجلس اور بانیان مجلس دے رزق مال عزت آبرو جان وچ برکت عطا فرما مالک اللہ وسیع تو وسیع رزق عطا فرما چودہ دا پاک اللہ او رزق عطا فرما جڑا بادشاہ حسین دے نام تے خرچ ہوئے مالک اللہ جو تنگ دستن تنگ دستیاں دور فرما مالک جو بے اولاد ان واسطے جناب علی اصغر علیہ الصلات والسلام دی ماں دی لٹی جھولی دا صاحب اولاد فرما پیر بابا شاہ پیر سید فیصل آباد شاہ بابا لیاقت اور جتنے بے اولاد ان مالک قبراں والے وارث عطا فرما میرا پاک اللہ جنہاں کو دتی ہے انہاں دی حیاتی دراز فرما سیرت محمد و آل محمد علیہ السلام تے چلن دی توفیق عطا فرما بالخصوص دعا مالک اللہ جڑے مومنین بیمار ہیں واسطے مولا امام سید ساجدین علیہ السلام دی بیماری دا شفا کاملہ اجلا عطا فرما بالخصوص بابا سید شمیم عباس شاہ صاحب
مالک صحت و تندرستی علی لمبی زندگی عطا فرما، پیر اسرار کاظم کچھ صحت کاملہ عاجلہ عطا فرما، سید ابرار حسین شاہ صاحب ماڑی علی بیمار مالک صحت کاملہ عاجلہ عطا فرما، عزاداری مولا امام حسین علیہ السلام سادی نسل شمار فرما، ذکر حسین فکر حسین کرن دی توفیق عطا فرما، لکھاں تے کروڑاں دی اک دعا پردے والے وارث وارث خون حسین مولا امام منتقم علیہ السلام دا جل ظہور فرما، سکو بار میں آقا دے متھے لگن دے قابل فرما، ساری دعاواں کو شرف قبولیت عطا فرما، ایک ایسی صلوات پڑھو جو مدینے والے راضی ہو پوئن، ہائے اجازت ڈپٹی پاک شروع کراں، بسم اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا علی تو ہی تو میرا امام، الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین السلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات سید سکلائن عائشہ مسلم شرکائن والمغربائن جد الحسن والحسین القاسم محمد نبی دی عظمت صلوات، ہزار بو صاحب عین و تائن بر مہائن ضربت ولی فیا افضل من عبادت سکلائن امام دی عظمت صلوات، والد سبتائن آل حسن وال حسین نعرہ ہے مشکل کشا علی، دوران خطبہ ہر مجلس حسین ہر ممبر حسین تے عرض کرداں، توجہ میرے پاسے ہوئے کیونکہ میں ہوں زی عزت مستور کو سلام پیش کرنا ہے جن دی تعظیم واسطے نبیاں دا سردار اٹھی کھڑدا، السلام تو سلام والا آ سیدت الجلیل المخدوم دیا
محروم تن کیرا سبیا ذکر دی قسم سیادت نساء العالمین ہر بندے اتنے واجب سلوات بی بی آدی تے ککایاں کھائے میں رس پیا ماتمی عزاداراں دا حکم آئی کہ بادشاہ حسین دے بچڑے دی جوانی سنا وین او کر بادشاہ بچڑے دے ڈورا کی وے میرے وطن والے حسین دا ڈورنا کوئی سوکھا ہا اکبر کو بس یہ دو بند ایک ماتم لوین میرے آ کے دعا فرمائے داوی ددی حسین دنانے دی شکل لا پیو دے کولا کھڑے بابا ممن تن را دے شاباش بھائی کوشش کریں کوشش کریں بابا من نال جل میں پالن علی ماں کل معافی منگدا مالک زندگی کرے بھائی اگو اگو سلطان کربلا چنے پچھو پچھو حسین بادشاہ دے نانے دی شکلاں لٹر دان دے اتائے جتھا راضے ماما سمجھن والی بھیڑ کھڑی آئی مالک تہاڈی زندگی دا راز فرماوے حسین کواں دا ڈٹھائے سکاں ودی اکبر ماں دے قدماں تے ہاتھ رکھے اماں سائن پتر کو حالا لائے پہچانی چون کے آدھی تے کو کایا کھائے میں رس پیا میں دی اکھیاں دی بینائی میں تا خوش خیرات میں تو خوش تھیا ماں لیلا آندے سوڑی ماس چمبائی مرشد سکیوں دے رو دیا میری سائن رو کیا دیے ہمیں حسرت ساد مل گئی ہے خیرات بکیا علی حسین راضی ہوئے مالک تواری زندگی دراز فرماوے ادھر گل اکبر کیتی آئی بادشاہ فرمائیں دے نما دی جائی راضی ہے بی بی آدی آ حسین میں راضی ہاں سیدہ دے نما دی جائی میں سوالیا بی بی آدی مانگ حسین کیا مانگ دے غریب کربلا رو کیا دن تے گومڑی مسلان دیدہ
مدان اما حسین دی دوارے اترادی ہوئے ایک منظر ودا بزرگاں لوین کرا غیرت آلے ہو جدہ بادشاہ فرمایا میں کو اکبر دی لوڑے حسین دی لجبال بین اٹھیے براد گلج بائیں پاکیا دیئے کائیں قیمت دے ਮੋਹਤਰਮ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾਵੇ ਉਹ